مر جاون تو بعد میت واسطے شریعت دا حکم ہے اُدیاں نمازاں دا حساب کرو اور نمازاں دا فدیہ یا کفارہ پیسے دی صورت ہی ادا کرو۔ مسئلہ سمجھو، اگر کوئی بندہ مر جاوے تو شریعت فرما دی ہے اس دا حساب لاؤ کنیاں نماز رہ گئیاں، ایک نماز دا ایک صدقہ فطر، اگر کسی بندے دا حساب لایا بھائی فلانا بندہ ٹریا ہے تے ازیاں 20 نماز رہی ہیں 30 نماز رہی ہیں دہاڑ دیاں 5 نماز فرضاں دی تے 6ویں وتر دی انہاں دا حساب بناؤ گے اور اسے اگر 2 دن دی رہندی ہے 3 دن دی رہندی ہے سارا ٹوٹل بنا کے او پیسے صدقہ کرنے پاون گے اس بزرگ دیاں نمازاں دی نیت نال۔ مسئلہ ہے وے جسے 2-4 دہاڑے نے اس دا اے حساب تے اللہ معاف کرے جڑا بندہ بالغ ہویا عاقل ہویا بزرگ ہویا یا جوان ہویا تے نماز نہیں پڑھدا اندازہ لا لو اس دا کی حساب ہویا۔